علیکہ یا حبیب اللہ عربی سلطان آیا یارو عربی سلطان آیا عربی سلطان آیا عربی سلطان آیا اچیانی میں آدے سنا فرق مٹانا آیا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ آمنہ دے گھر نبیاں دا سلطان آیا آمنہ دے گھر نبیاں دا سلطان آیا کل کائنات دی جان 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 آیا آمنہ دے گھر نبیاں دا سلطان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا کوے ساتھیاں تر کے بیڑے رائی عرش دا میرے ویڑے راہی عرش دا میرے ویڑے بن مہمان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا آمنہ دے گھر نبیاں دا سلطان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا احسان بڑے اس رب دے اج پاک محمد سب دے اج پاک محمد سب دے او درد ونڈان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا آمنہ دے گھر نبیاں دا سلطان آیا کل کائنات دی جان